توں ایہہ مینوں کھجل تے خوار کر چھڈیا۔ تیرا منہ نہیں رہ سکدا۔ کسے سموسہ کھا، کسے پکوڑا کھا، کسے نان تلیا ہویا کھا، کسے ٹکیاں کھا۔ او تتیاں شئیاں نہ کھادیاں کر کھا توں۔ مڑ آہندی میں ڈالا چل، ڈاکٹر چل، ڈاکٹر چل، دوائی لے دے مینوں۔ ہن انسان ہے، جے دل کسے شے تے کر پوے تے بندہ کی کرے؟ او بندہ منہ رکھ لوے کھا، گرم شئیاں بندہ نہ کھاوے۔ توں اگے مریض ہے۔ مڑ آہندی ہے میری کھتی دانے نکلے کھلے، میری گت پئی پیڑ ہوندی ہے۔ اچھا، ہن نہیں کھاندی، غلطی ہو گئی۔ نہیں کھاندی۔ ہن جیہڑا سنکو ہے، کی آہندا پیا، میں 7000 لیساں، دوائی موڑ دیساں۔ فرق مڑ وی تینوں کوئی نہیں پونا۔ تے آپاں کوئی ہور ڈاکٹر لبھ لیساں۔ اگے ستاں وار دوائی لئی اسے سنکو ڈاکٹر کول دوائی آپاں۔ حد ہو گئی، ہن اگاں مر گھریں۔ کیوں بڑا لڑدے ہوندے نیں؟ او یار، ایس رن مینوں کھجل خوار کر سٹیا اے۔ ایندی کھتی دے وچ نا کوئی کراک جئی توں دانے تے نہیں او نکلے کھلے، تے منہ تے پھنسے نکل آندی اے روز۔ تے گئے ڈاکٹر کول دوائی لوان واسطے، او 7000 دوائی تے منگ لیا۔ 7000 روپیہ منگ لیا ایسو دانیاں دی دوائی دا۔ اصل مین مسئلہ کی ہے؟ کی دسدا ہے؟ او دس سگا گان کا منہ کرتا کھلو رہی ہے توں ہن۔ بھراوا، ڈاکٹر آہندا تے ایندے معدے چ گرمی ہے۔ او تسی پہلے میرے کول آ جاؤ، میں 15 اک ڈنگ رہیا حکیم کول، اکھے معدے چ گرمی ہے۔ معدے چ گرمی دا سب توں اصل جیہڑا توڑ ہے نا، او ہے بھنگ۔ بھنگ؟ آہا۔ او کوئی گل کرن والی کر، بڑے کیوں کھچا پیا مرینا؟ چنگا بھلا سیاݨا بندہ ہے۔ او بھنگ تے پیندے نشئی بندے۔ او میرے منہ تے چگل لکھیا کھلوتا جیہڑا میں چگلاں پیا مرینا؟ او صحیح گل پیا کرینا۔ اوئے او نشہ بنا کے پیندے، آپاں معدے دی گرمی ختم کرنی ہے۔ ہک واری پیوا چا آ، دانے، سارے چھائیاں ختم۔ بھنگ نال؟ اللہ۔ اچھا۔ میں ہن جھوٹ تینوں پیا مرینا؟ سیاݨے واقعی آہندے پئے بھنگ ٹھڈی ہوندی ہے۔ اچھا، بھنگ پی لیسیں تے پکوڑے توں نہیں کھاونے، سموسے توں نہیں کھاونے، گرم شئیاں نوں پرہیز کر، صرف بھنگ دی بھیڑاں کڈھ۔ دوویں واری ایہہ بھنگ پی لوے، ہاں۔ مڑ بھاویں پکوڑے کھادی رکھے، گرمی ہو جاونی ہے ختم۔ ہاں۔ ہاں۔ ہائے وے بھراوا، میری بھرجائی کدے ای؟ او میری بھین، او کھوہ پٹدی ودی ہے، کھوہاں دے چائی ودی ہے، ٹھیکے کھٹ دیندی ہے۔ بھئی گھرے ہوونا ہے، اس کدے جاونا ہے؟ او بڑے رولے، توں تاں گل پٹھی سمجھ لینا ہے۔ او جیہڑی گل سدھی ساویں کیتی کر، گھما پھرا تے گل لایا نہ۔ او سدھیاں گلاں دے فائدے ہوندے نیں۔ اچھا میاں، سدھی کیتی کرساں، تے اونوں آکھو بہن کی ہے؟ او بھراوا، توں اونوں گل دے وی، بڈھیاں دی سو گل آندی، ہن میں کوئی گل تے تینوں کراں وی اونوں میں آکھوں۔ اچھا، اچھا، ٹھیک۔ چلو، اونوں گلی چا تے مینوں ایہہ دس بھنگ کتھوں لبھ؟ بھنگ؟ او تاں بڑی سوکھی گل ہے۔ آ ننا نا رتے کرتیاں والا، اوندے کول لگا جا، رگڑا کے تے گھر جا کے بیگم نوں پیوا چا۔ بس ٹھیک ہے، گل دی سمجھ تے آئی ہے نا۔ او ننا گنجو جیہڑا ہے، اوندے کولوں۔ او ہاں یار، ساری گل تہانوں کولوں سمجھاونی پمدی۔ چلو ٹھیک ہے، چل بیگم چلیے۔ تے اونوں گھلی آ جی سواݨی نوں میرے لے۔ گھلے نا۔ ٹر پائے گا ڈیوے دے منہ والی آ۔ اوئے رزاق۔ ہاں استاد۔ اج جیہڑی آہ بوٹی ہے، اینوں میں تانبے دی پٹھ لائی ہے، تانبے دی۔ جیہڑی استاد جی کل بنائی ہے زعفران پا کے، او وی بڑی چنگی ہے۔ اچھا، میری ہک گل سن لے۔ ہاں۔ میں 14 سالاں دا ہاسوں جے آہ بوٹی رگڑ تے پیوݨ لگا۔ لیکن ایہہ سٹ ایڈا آئی آ، اینوں ویکھ رگڑ رگڑ تے میں کتھے لیندا، ہن ایہہ مکݨ والا۔ ہاں۔ اچھا استاد جی، ایہہ تھوڑی جی کڑوی جئی ہوندی ہے، وچ تھوڑی جی گلقند پا لئیے تے کیسا ذائقہ بنسی؟ مینوں لگدا ہے توں بٹھے توں لیا مصلی ہے۔ کیوں تینوں اجے گلقند نہیں بھلدی؟ اوئے بوٹی ہے وچ بدام، خسخاس، مغز پستے، مال پوندا، چاں جا تے تیار ہوندی تے فیر نشے سرور وچ کی آہندے؟ دھڑ رگڑا بھائی، دھڑ رگڑا، دھڑ رگڑا، اینوں دیو رگڑا۔ استاد جی، سکا ہی رگڑی جاندے جے، وچ پانی پونی پا لو۔ تھوڑا جیہا پاویں، دیکھیے نا بوٹی تیار ہوئی ہے کہ نہیں۔ پا۔ او پا دے ہور تھوڑا جیہا، کھلا پا، کھلے دل نال۔ بس، ہن مینوں ویکھ لوݨ دے۔ ہن رنگ بنیا ای۔ ہن تیار ہو گئی ساوی۔ کھو جا، کھو جا، پانی تھوڑا پایا، کلے پینا، کوئی مہمان وی آ سکدا ہے۔ ہاں، بھرو اینوں، بھرو کھول۔ آئی لے۔ ہن ہویا۔ استاد جی، ہن بن گئی ہے، دیو مینوں گلاس بھر کے۔ او چبڑا، رالا کیوں سٹݨ لگ جانا؟ گلاس وچ گدڑ پیندے نیں، شیر پیالیاں چ پیندے نیں۔ توں پیالہ لے تے آ تے تینوں بھر دے۔ استاد جی، پیالہ کدے ہے؟ پیالہ او پیا ای تے چا لیا۔ تے ایڈے ویکھ پئے، مال اینوں آہندے نیں، تیار ہویا ویکھ۔ ہائے۔ جیویں دیسی گھیو دے تکے ڈگدے پئے۔ چلو میں پیالہ لے آواں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایڈے مزیدار اج بنی اے۔ او لایا گا۔ کجھ اک منٹ، اک منٹ کھو۔ مینوں فیٹ لون دے، مڑ توں آ نا، ہیٹھاں جے بہہ گیا مال، اتے پتلا مال اے۔ اج تینوں میں، اج تے ویکھ مال اے۔ ٹھیک اے؟ استاد جی، پاؤ پیالے چ۔ کھڑو جا، کھڑو جا۔ اینی اک بڑی اے۔ ہور پاؤ استاد جی۔ اج تے مینوں لگدا فل ای پیالہ پیسی یار میرا۔ لو جی، چھکوس۔ ہچے رنگ مائی دا مچے۔ ہاں میری بھین، مینوں ساری سمجھ آ گئی۔ تے آہدی گوانڈھن توں بچ، او گلی دے وچ تویزاں آلا پانی وٹدی، تیرے سائیں تے وی اثر کردے، تیرے تے وی کردے نیں۔ یقین کر لا بھینا، بڑی طبیعت خراب اے۔ مولا بخش میرا علاج کروا کروا تے وچارا تھکا پیا۔ تے علاج آہدا کرویندی پئی، نال اللہ اللہ وی کروا۔ توں دسیں گی بابا تے مڑ اللہ اللہ وی کروا لیساں۔ بھرجائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک بھرا، توں سنا۔ بس ٹھیک۔ بیگم، توں اٹھی میں نا، مینوں کاہل نال بھانڈا چا دے تے میں تیرے واسطے ٹھڈی دوائی لے آواں۔ ہاں وے بھرا، ٹھڈی دوائی کیہی اے؟ نی میری بھین، او اے بڑی ٹھڈی دوائی، جیہڑے بڈھیاں دے اپنے منہ تے شائیاں، کل، معدے وچ گرمی، اے اوس واسطے دوائی لون جاندا پیا۔ جے میری بھین توں ای پیونی، تیرے واسطے پھکا لئی آواں۔ اے میرا بھرا، منٹ مار کے آویں، میں وی گھٹ پی لیساں۔ ہن میرے آون تے بیٹھی تھئی رہویں۔ بیگم اٹھی، بھانڈا چا دے۔ اچھا میاں جی، اچھا، چک لیونی۔ بڑی ڈھلی ایں توں۔ ہاں، ہائے۔ میرا بھرا، دوائیاں جو لون گیا تاں کی ڈاکٹر آکھیا؟ او ڈاکٹر تاں ایڈا بتھاڑ پٹی بیٹھے نیں، روپیے روپیے لیندے نیں، شے سر دی کائی نہیں دیندے۔ اچھا۔ لے آ۔ بائے بھرجائی دے کول۔ ہاں، میں اوہنوں چاہ پانی پچھ لواں، گپاں ای ماری جانی صبح دی نال۔ میرا پت، کدے جاؤں اے؟ اوئے ابا، آہدی سوانی واسطے کوئی ٹھڈی دوائی لون جاندا پیاں، کسے آکھے بھئی ٹھڈی دوائی پیوا، ٹھیک ہو جاسی۔ اے سوانی تیری وی او نک تے لڑی کھڑی اے، دھمی نال دا ڈھور ڈھانڈا بھکھا کھلا اے۔ اگے شہر لگا وتیا اے، ہن آیا تے مڑ بھانڈا چا رکھیا اے۔ اوئے ابا، مال دی وی کر لینے آں۔ توں ہن تک کی کیتا؟ پٹھے وڈھے نہیں آنی؟ پٹھے میں کوئی نہیں وڈھے تے ڈاکٹر بھلا آکھیا کی اے، اوہنوں کی رولا اے؟ او ڈاکٹر آکھیا اے آ تلیاں شئیاں نہ کھادیاں کرے، ٹھاڈل کرے، ٹھاڈل جنی ہو سکدی، ٹھاڈل دی سخت ضرورت اے۔ اوس میں تینوں آہندا سوں، شہر جاونا، اتھوں شاپر بھری آونا، آئے برگر اے، آئے شوارما اے، آئے سموسے پکوڑے، او کوئی سنت دی شے لیا کے کھوائی کرے آ۔ ابا، تینوں تاں پتہ اے میری رن چسکولی اے، جتاں تائیں زبان تے چسکا نہ نہ کرے، کراری شے دا ہن سکون نہیں آوندا۔ تے اوہنوں اس گل دا تاں کوئی نہیں پتہ بھئی ایہہ بانہہ چوں کتھوں نوٹ نکلنے ہن۔ او چل ابا، خیر چھڈ، ہن باہر توں کیہڑا شکار لا تے کھلو رہیا ایں۔ توں ایویں کر، مال پراں چھڈ تے کھرلیاں تے بنھ چا، تے پٹھے وڈھ لینے آں مڑ۔ جا تے اوہناں جھپدے آویں۔ ہن اینے چ میں آیا۔ پڑھدا ہو۔ اے پیالہ صبر دا، کوئی نہیں ساتھی قبر دا۔ رزاق۔ ہاں استاد۔ کدے؟ آ بیٹھا۔ 20 لکھ لگے میری کھوتی دا۔ استاد، گل سن۔ ہاں؟ ہالے نہ دیویں کھوتی۔ ہیں؟ کیوں؟ او ہور ہی اتاں چڑھسن۔ جسلے 10,000 جاوے نا لگ، اسلے دے دیویں۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ جٹ آلی مک گئی اے۔ مک گئی اے۔ ہاں۔ تے آ جیہڑی پئی اے، کوئی آوے غریب غربا بھرا، اوہنوں پیون توں بغیر نہیں جانا۔ آکھسن ننے گنجے دا جیہڑا ڈیرا نا، او بوٹی تے لبھی کونی، آپاں خالی کسے نوں نہیں موڑنا۔ او ملنگ بیٹھا اے؟ او ملنگا۔ ہاں جی، ہاں جی۔ آ جا۔ ایدوں آ، ایدوں آ، واہ بھائی واہ۔ آ گوڈے تیرڑے کر۔ واہ بھائی واہ، تساں تاں دساں کڈھی بیٹھے ہو بھنگو رگڑ رگڑ تے۔ سالن لئی ودا ویلے دیگڑی۔ او ملنگ، میں تہاڈے ڈیرے تے آیا بیٹھا بھنگ لوان واسطے۔ اے ماڑی جی شفقت ہو سکدی اے، بھنگ دیسو؟ بھنگ تساں لے لو، پر اے بھنگ تساں تے پیندے نہیں نے، اے کیندے واسطے لینی اے جی؟ او بھنگ میں دیواں آدی سوانی نوں، میری سوانی دی معدے چ گرمی۔ تے مینوں کسے سیانے بندے آکھیا بھئی لگا جا، کونی نہیں دورے دے سر آلا ملنگی جیا، آ بھنگو رگڑنا، ایندے کول بھنگ لیا تے پیوا تے سوانی تیری بالکل ٹھیک ہو جاسی۔ میری گل سن، اے اتنی کو بھنگ ہے نا۔ ہاں۔ ایہہ آہدی سوانی نوں پیویسی، ہاں۔ ایویں سمجھیں پورے فریج دی کولنگ اوہدے پیٹ وچ چلی گئی۔ ہاں۔ تے ٹھنڈکاں پے جاسن بڑیاں، لگ جاسن موجاں، سکون ہو جاسی۔ بڑا سدھو وے، بھنگ دے گھاتیا بھانڈے وچ توں پرا ڈھاندا ڈگدا جانا، مرضی والا ہے۔ ہتھ رکھو آپ۔ ہاں۔ ہور سٹے، ہور سٹے بابا۔ کیوں، کوئی سانوں نشہ تے ہوندا نہیں۔ ہاں۔ او اینے بڑے ہیٹھے وٹی جانا ہے۔ واہ بھائی واہ، کنی کو تکی بیٹھے ہو؟ اے کائے چٹوری بنائی اے دوری، ہاں۔ دوئی بنائی اے، میں کہا بھرا کوئی آ جاندا گھٹ لا لے۔ ٹھیک ہے، تھوڑی جیہی ہور دے، میری گوانڈھن بیٹھی، اوہ سی پیونی ہے۔ لو جی۔ ایہہ تھوڑی تھوڑی پیونی ہے کہ ساری ہکے واری چاڑھ جاونی ہے؟ تھوڑی تھوڑی پیسی تے دا فائدہ نہیں ہوونا۔ ہکے واری منہ نوں لا تے پی جاوے، گرمی ختم۔ او ملنگا، اینوں کتے والی بیماری ہے؟ نہیں جی، بیماری نہیں، ویسے کتی نسل توں۔ چلو ٹھیک، میں جاواں مڑ۔ جا۔ کوئی پیسہ پا لونا یا نہ کوئی نہ؟ نہیں، ایہہ فری شبیل لگی کھڑی ہے، شبیل۔ حیاتی آ، حیاتی آ، واہ بھائی واہ۔ آ گڈی کیندی لئی ودے ہو؟ ایہہ نہ چھیڑو، میں ہن بس تکہ بوٹی کھاونی۔ پر وچوں پہلی سیٹ توں نہ اتھے مینوں بہاون دے۔ حیاتی آ۔ ہاں۔ او پرا پیر کالا، ٹرین آندی پئی اے۔ آ ٹرین آ۔ آ جاون دے، اوندا سر پچھاں کر، وچ وجدا ای تے پٹدا ای۔ آ ویکھ، پکا چک، پکا چک، پکا چک۔ او، آئی اے کوئی نہ۔ استاد جی، کلی ٹرین نہیں جے۔ ہاں؟ مگر ٹریکٹر ہی بنھی پھردے نیں۔ او رولیا، چھڈو تاں نہیں ہے کسیک نوں؟ نہ، نہ، ایہہ چھڈو نہیں ہے، اگے چھٹی ہوئی آہی، باہر ودی آہی بنی، تے ملاکھ نوں آہی وڑھدی ودی۔ اچھا۔ میں کہندے اینوں ڈھکنا نماشی چھڈساں۔ صحیح ہے، ویکھ تاں بھنگ دب لیاندی ہوئی۔ میں چنگا کیتا پیوا۔ او بابا نا یار، تے کرتے والا، آ ملنگ جیا۔ ہاں۔ اوہدے کول لیاندی ہے۔ میں چنگا کیتا پیوا، ہکے واری پی جا۔ چلو ٹھیک ہے، میں چلنا۔ ہاں۔ تے گھلیں بھرجائی نوں۔ او چاہ پی کے اسی، بلکہ توں ایویں کر، توں یار دھو تے آ، توں وی چاہ پی لویں۔ چل میں ہتھ دھو کے آمدا۔ ٹھیک ہے۔ او بیگم آ۔ ہاں جی۔ او اندر وڑ تے باہر نہ، باہر آ جا ایتھے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ باہر۔ تے گلاس نہ لئی آویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرا بھرا آ گیا۔ آ جائے، بائے، بائے۔ آ کھنگھاں شنگھاں تیرے سارے ہنے دور ہو جاسن۔ لے بھائی، سٹ دے خیر ہن۔ ہاں، سٹ، سٹ، سٹ۔ او ویٹ نہ، ویٹ نہ۔ چل، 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 شابا۔ پی جا، پی جا، پی جا، پی جا۔ ہاں جی بھین، گھنی کوڑی تاں نہیں ہے؟ بڑی سوادی دوائی ہے تاں۔ سوادی ہے؟ توں وی بھرجائی پی لے۔ ہاں، اور دے بھاؤ۔ پی جا، پی جا۔ حیاتی آ، حیاتی آ، حیاتی آ، گنڈی نال نہ لگن دے مینوں۔ ایتھے آ۔ واہ بھائی واہ۔ مولا بخش، توں وی پی لے، بڑی مزے دی دوائی ہے، ٹھڈی ٹھڈی۔ اچھا؟ پی جا، پی جا۔ چلو، تے میں وی تھوڑی جیہی پی لینا۔ پی لے، پی لے۔ چس بن گئی بیگم۔ آ تھوڑی ہور سٹ لائے۔ آئی لا۔ پی، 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 پی۔ ایتھے۔ کیا بات ہے۔ ایہدے وچ تاں بداماں دی خوشبو پئی آندی ہے تے لاچیاں تے پتہ نہیں کی کی پایا ہویا۔ آئی لا۔ آ گھٹ کے توں چاڑھ جا۔ اے بھرا توں پی، میں اکلی کافی ہے۔ ارے یار، کوئی نہیں ہوندا، پی، پی۔ بیگم، کی محسوس کر رہی ہے؟ مولا بخش، مینوں توں ایویں ہلکا ہلکا دو دو نگھیندا پیا۔ کیویں کر؟ اے جیویں دو بیٹھے آ۔ نہیں، نہیں، نہیں۔ پر ایہہ گل ای، اے منجی گھمدی پئی ہے۔ آئے مینوں تساں کیا ہی کوڑی جیہی بلا پیوا چھڈی، میرا منہ تاں ذائقہ ہی چوں گیا۔ اے مینوں کھنڈ دیو، کھنڈ دیو، کھنڈ دیو، کھنڈ دیو، کھنڈ دیو، مینوں کھنڈ دیو۔ مینوں توں سموسے تے پکوڑے لیا دے بھرا۔ کی سموسہ کھانا؟ ہاں، سموسہ۔ آ پکوڑے کھا لے، پکوڑے، سموسے تو کھانا۔ جا نی گل ہوئی آ، سموسہ کھاون ہی نہیں دتا۔ او تھلے ڈگے پئے نیں۔ ہاں۔ میری گل سن۔ ہاں؟ اے تھلے آؤ، ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ۔ منجی اڈن لگی ہے، تھلے بہہ جاؤ، تھلے قابو ہو جاؤ، قابو ہو جاؤ۔ قابو آ، قابو آ، منجی پھدی۔ اے آپاں جہاز تے بیٹھے آں، جہاز تے۔ آ، آ۔ ہیں؟ آ۔ جہاز دے کنڈے پھڑ لو۔ کھا پھڑ لو، پکے کر دے، اڈن لگا نے۔ میں پھڑ لو، میں پھڑ لو، میں پھڑ لو۔ پھڑایا، پھڑایا بچے دا۔ آ ویکھ، نکے نکے گھوڑے، نکے نکے گھوڑے آ رہے نیں۔ او ماڑا بس، ایہہ کی ہویا ہے؟ پچھے، پچھے گھوڑے تے پیر نہیں ہوندے، پچھے۔ کیہڑا گھوڑا؟ او کملے دے کملے۔ ابا، گھوڑا جاندا، گھوڑا، گھوڑا، گھوڑا۔ او چپ تاں کرو، کھیر۔ آ دو گھوڑے میرے ہی نیں۔ میری گل سنو، میری گل سنو، توں کون ہے؟ او تیرا پیو آ۔ ابو ہے۔ کون ہے؟ او تیرا پیو۔ میں وی ہسن لگ جاواں۔ چنگے بھلے۔ او میری گل سن، میری گل سن۔ توں ایتھے لیٹ جا۔ ایہہ آ ساری زمین گھمدی پئی ہے تے قابو ہو جا، پتہ نہیں کتھے چلی، کتھے چلی، کتھے چلی۔ او کدے گھمدی پئی ہے بھائی نا؟ میری گل سن، میری گل سن۔ اسی پیتا ہی ہے، پانی، پانی پیتا، پانی پیتا۔ توں پیتا؟ پانی پیتا ہے؟ او کیہڑا پانی پیتا ہے؟ کسے تہانوں شراب تاں نہیں پیوا چھڈی؟ چاچا کملا ہویا پیا، شراباں نہیں پیتیاں چاچا۔ میری گل۔ او مولا بخش، خدا دا واسطہ نے، تہانوں کی بنیا ہے؟ سانوں آ بنیا سی، آ جا رہے ہیں۔ پچھے، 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 گڈی آ رہی، گڈی آ رہی، پچھے آ جا۔ ہاں مولا بخش، تیرا پنا چوے، توں میری سوانی نوں ہی نال پیوا کے بیٹھا ہے۔ او کئی شے پیوائی سوں؟ ہن میں کون ہاں، ہاں؟ اے کون ہے؟ او رولا اے۔ کی پیوایا اے؟ آ چاچا شریفی، اے جاندا پیا ڈاکٹر لے کے، بڑے روپیے لائی کھلوتا۔ تے سوانی دے معدے چ گرمی تے اونوں دانے نکلدے خُتی اچ منہ تے۔ تے مکھن اوہدے دوائیاں لے نہ باجو، توں ننے کول ملنگ کول لگا جا۔ تے اوندے کول لایا بھنگ۔ اچھا۔ او سوانی نوں پیوا تے گرمی ختم ہو جاسی، دانیاں توں جان چھٹسی۔ ٹھیک ہے۔ ہاں، تے او آپ ہی پیتی بیٹھا ہے نال، میری رن نوں ہی پیوائی بیٹھا ہے چگا۔ او توں مینوں ایہہ دس، او کوئی توں زندگی وچ سُر دا کم وی کیتا ہے؟ میں مشورہ گندا دتا ہے۔ تے ہور کی ہے، بڑے بھنگ پی کے تے اگلے کملے ہو جاندے ہن۔ او تیرے نال بندہ او کار کرے جیہڑی